السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنا سارے دوست خیریت نال ہوسن۔ میرے ایک دوست ہیں یوسف خان، انہاں دی بیٹی دی شادی ہے تے انہیں میں خاص طور تے انوائٹ کیتا ہے، تے اس شادی دے وچ جڑی میں جھمر لیٹی ہم نا، بڑی زبردست سریکی جھمر جڑی ہوندی ہے نا، میرے کو بڑا مزہ آیا جھمر دیکھ کے۔ خاص طور تے جڑے یوسف بھائی دے والد صاحب جھمر کھیلدے پے ہیں نا، حالانکہ بزرگ بندے ہیں لیکن بڑی بہترین جھمر کھیلدے پے ہیں، بڑا مزہ ہے۔ تے تساں دوست وی ویڈیو کو دیکھ سو تے کو لائک کرے سو، میرے چینل کو جے سبسکرائب نہیں کیتا تے سبسکرائب بھی کر گھنو۔ کم چیک کر، لائف سٹائل میرا جو کوئی کہنے